وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا وعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نال درود ابراہیمی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ہن آواز ٹھیک ہے میرا جو روز دا کام ہویا قابل عزت و احترام علماء کرام بزرگان محترم ذی قدر نوجوان احباب ساڈے محترم بھائی جناب قاری محمد ایوب صاحب الاخ المکرم جناب قاری محمد زاہد صاحب آواز بالکل نہ ہوئے بھائی انہوں چپ کرو کمرے والوں خاموش بھائی خاموش آواز بالکل میں برداشت نہ کرے سا معذرت راز نہ ہوئے انہاں دی محبت انہاں دا خلوص اس کانفرنس دے اندر حاضری دی وجہ اور سبب بنے وہاں بچراں دے ماحول دے مطابق بڑے پر اس جذبات ولولہ انگیز بیانات اور تقاریر علم عمل حسن بیان تقوی ہر لحاظ نال میرے تو بہت ہی بہتر فصیح اللسان
حضرت مولانا سید امیر صاحب زیدہ مجدہ اور ساری جماعت دے محترم بزرگ، فاضل نقطہ دان حضرت مولانا قاضی احسان الہی صاحب اپنے بیانات نال تساں دوستاں دے دلاں نوں گرما چکے ن۔ کافی سیر حاصل گفتگو تواڈے شہر دے ماحول دے مطابق ساڈے اے دوہیں بزرگ فرما گئے ن۔ میں چند معروضات تھوڑا جتنا اپنے ٹاپک نو چینج کر کے تساں دوستاں دی خدمت دے اندر پیش کرن دا ارادہ رکھدا، وما توفیق الا باللہ علیہ توکلت و الیہ انیب۔ مسلمان انسان دی زندگی وچ نیک اعمالاں وچوں ایک بہت بڑا نیک عمل ہے قربانی۔ جیڑا قربانی والا عمل چند دنوں تو بعد صاحب استطاعت لوگاں دی زندگی دے اندر آ رہا ہے، لیکن ہر قربانی کرن والے مسلمان بندے دے دل دے اندر اے تمنا اور خواہش ضرور ہوندی ہے کہ میں اگر قیمتی تو قیمتی جانور گھن کے اللہ دے رستے تے ذبح کراں تا کم از کم اے میرا عمل قبول تا ہوئے۔ تساں تے میں قبولیت واسطے کیویں خواہش مند نہیں ہونا، حالانکہ اساں تا دعویٰ نہیں دعا کر سکتے ہیں کہ اللہ ساڈے عمل قبول کر۔ انبیاء علیہ السلام تا دعویٰ کر سکتے ہیں جو ساڈے عمل قبول ہیں۔ احباب ذرا دوبارہ فرق سنیا ہے، خاص طور تے پڑھے لکھے دوستاں بچراں دے۔ تساں دعا کر سکتے ہو، میں دعا کر سکدا اللہ ساڈے نیک اعمال قبول کر، تے انبیاء علیہ السلام دعویٰ کر سکتے ہیں کہ ساڈے نیک اعمال قبول ہیں۔ جڑے اپنے نیک اعمال دے قبول ہون دا دعویٰ کر سکتے ہیں، انہاں انبیاء علیہ السلام دی زبان تے بھی باوجود اس گل دے اے جملہ ہے ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ اتنی عاجزی، اتنی انکساری۔ ہن خواہش تے تمنا تا ہر بندے دی ہے بھئی میں قربانی کراں تا قبول ہوئے۔ میں صرف پوائنٹ اے عرض کرنا ہے مختصر وقت ہی قربانی قبول کہندی تھی منی ہے۔ قاضی صاحب بازو کن بزرگن میرے پہلے صحابہ کرام دا سوال، رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دا جواب، اس تو بعد میری اے بیان دی جری بنیاد ہے او میں شروع کرن لگا قرآن سنت دے حوالے نال۔ میرا موضوع میرے بھائیوں کو سمجھ آ گیا ہے، قربانی کہندی قبول تھیونی ہے تے کہندی قبول نہیں تھیونی، بس فیصلہ۔ صحابہ کرام جر والے پوچھا بھئی اے جریاں قربانیاں کرے نے اللہ دے محبوب اے کی ہے، حقیقت بیان فرماؤ۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم ہیا سنت ابیکم ابراہیم علیہ الصلاۃ والتسلیم۔ قربانی دے بارے پوچھن والے میرے ساتھیوں، آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا قربانی سنت تواڈے ابا جان حضرت ابراہیم علیہ السلام دی۔ احباب دل دی تختیاں تے میرا جملہ لکھا ہے، میڈا کیدا قاضی صاحب میری جماعت اشاعت التوحید و سنت دا عقیدہ تے شیخ المشائخ حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ تو گھن کے شیخ القرآن مولانا غلام اللہ خان تک، سارے پیر و مرشد سید نیت اللہ شاہ سے بخاری رحمت اللہ علیہ تک، شیخ القرآن مولانا محمد طاہر پنجپیری رحمت اللہ علیہ تعالی علیہ تک،
اے جتنے میرے اکابرین تے بزرگ گزرے سارا دا عقیدہ میری جماعت دے ورکراں دا عقیدہ نوجواناں نے توحید و سنت دے نوجواناں دا عقیدہ اب آپ دل دی تختیاں تے جملہ لکھنا ہے قربانی سنت حضرت ابراہیم علیہ السلام دی ہے طریقے حضرت ابراہیم علیہ السلام والا قربانی عمل ہے حضرت ابراہیم علیہ السلام والا پر میرا تے میری جماعت دا عقیدہ اے قربانی والا عمل قبول اس بندے دا ہونا ہے جدا عقیدہ بھی حضرت ابراہیم والا ہویا جی بس بھائی میں نعرے دا شوقین نہ بھائی جان بڑی مہربانی ہے میرے درد دل پہ غور کرے قاضی صاحب بازوق تو دسان سیا سن تو ابیکم ابراہیم قربانی عمل ہے حضرت ابراہیم علیہ السلام والا ماں بچوں دے احباب دل دی کھڑکیاں کھول کے سنے جڑے بندے نے حضرت ابراہیم علیہ السلام والا عمل کرنا ہے پہلے عقیدہ بھی حضرت ابراہیم علیہ السلام والا بناوے ہے جہاں عقیدہ حضرت ابراہیم نال نہیں رلدا او کو قربانی والے عمل کرن دا ثواب تے فائدہ کہندی مخالفت دی گل نہیں کہندی سیدھی گل نہیں یہ تو حقیقت بیان بیٹھا کرے نا نہ تم صدمے ہمیں دیتے نہ ہم فریاد یوں کرتے نہ کھولتے راز سر بستہ نہ یوں رسوائیاں ہوتی ہن اللہ کریم دے قرآن تو پوچھن لگا اللہ دا قرآن دس جو حضرت ابراہیم علیہ السلام دا کیڑا عقیدہ ہے پتہ تو لگے نا عمل جو قربانی والا قبول کراونا ہے تفصیل نہیں اشارے قرآن پاک دے سناون لگا اے میرے سامنے سورۃ مریم دے 16واں سی 12 اشارہ سنے احباب حضرت ابراہیم علیہ السلام والا عقیدہ اے میرے سامنے سورۃ مریم 16واں 12 کھلا ہویا ہے اللہ فرمانے نوازو قر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا آیت نمبر 41 سورۃ مریم دے 16واں 12 میرے محبوب ذرا حضرت ابراہیم علیہ السلام دا ذکر خیر کرنا کتاب مقدس دے اندر اللہ کون ہے حضرت ابراہیم علیہ السلام اکھے اعلیٰ درجے دا سچا ہے صدیقہ اتنا سچا بندہ والد دے سامنے سچ بیان کریں دے ہوئے شرم محسوس کریں دے حضرت ابراہیم علیہ السلام اعلیٰ درجے دا سچا سچ بیان کرن دا ٹائم آیا ہے تا ابے دا لحاظ بھی نہیں کیتا اللہ کیرا سچ بیان کیتا سے بیان صدق کائی صاحب رب تو سناون لگا بیان صدق اللہ کریم کیڑا سچ بیان کی دے حضرت ابراہیم علیہ السلام نے والد دے سامنے فرمایا اذ قال لأبیہ یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا قرآن سامنے آیت نمبر 42 سورۃ مریم تے 16واں پارہ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے والد نو فرمایا اے میرے ابا جان انہاں دیاں منتاں منوتیاں تے نظراں نیازاں سجدے طواف دے پکاراں کیوں پیا کرے نے جنہاں دے اندر 3 شرطاں وچوں کوئی بھی شرط موجود نہیں ابا عبادت اودی کرنی چاہیے جن دے اندر 3 شرطاں موجود ہوویں نا جنہاں کو تے معبود بنایا ہویا ہے انہاں دے اندر دا ایک بھی شرط موجود نہیں لا یسمعو او تیریاں پکاراں سن دے کوئی نہیں ہے تے نمبر 2 لا یبصرو تیرے حالات دیکھ دے کوئی نہیں کتھی دا بھی ہے تیرے نال تے نمبر 3 لا یغنی عنک شیئا وال برابر تیرے کم بھی نہیں آ سکدے سمیع بھی نہیں بصیر بھی نہیں قدیر بھی نہیں اللہ دا نام محبت نال منن والا اچا چاونے ہے ہر کہندیاں پکاراں سنن والا کون ہے منن والے اچا اکسن کون ہے ہر کہندے حالات دیکھن والا کون ہے
تے انسان دیاں ساریاں مشکلاں نوں ٹالن والا کون ہے؟ سمیع بھی اللہ، بصیر بھی اللہ، قدیر بھی اللہ۔ حوالہ سنا ہے، پڑھے لکھے دوست خیال کریں، اے میرے سامنے 29 سپارہ اور رب العالمین دی لا ریب کتاب، اللہ تیرے سمجھاون دے انداز سو قربان ہویاں۔ اللہ فرماندے نے حالات الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ اشارہ ہی کا تفصیل نہ، حال بمانا قد انسان تے او ٹائم بھی گزرے کہ انسان ذکر کرن دے قابل بھی نہیں، گندا پانی تے گندا قطرہ وجود وچوں باہر آوے، جتنے دونی بندہ پاک نہ ہوئے غسل کر کے قرآن نو ہاتھ لاون دی اجازت نہیں، کلام اللہ دی تلاوت دی اجازت نہیں، مسجد تا مسجد رہ گئی، اپنے گھر دے اتے مصلے دے کھلو کے نماز پڑھن دی اجازت نہیں۔ ایک معنی انسان ذکر کرن دے قابل بھی کوئی نہیں، تے دوجا معنی لم یکن شیئا مذکورا، او ویلا بھی انسان دے گزرے، انسان دا ذکر بھی کوئی نہیں۔ میں اللہ انسان نو پیدا کیتے ہے، رب العالمین فرمے دے پیدا کرن تو بعد فجعلناہ سمیعا بصیرا، میں انسان نو سمیع بنایا ہے، سنن والا، بصیر بنایا ہے، دیکھن والا۔ اب آپ خیال تساں کوئی گل کرو میرے نال، میں سندا پیاں، میں تواڈے نال گل بات کریندا پیاں، تساں سندے پے ہو، میں تانوں دیکھدا پیاں، تساں مینوں دیکھدے پے ہو، تساں وی سمیع ہو تے میں وی سمیع ہاں، تساں وی بصیر ہو تے میں وی بصیر ہاں۔ اللہ گل سمجھ نہیں آئی، انسان وی سمیع تے بصیر ہے تے رحمان وی سمیع تے بصیر ہے، فرق کیڑا ہویا؟ فرق بولنا ہے، خیال حسین حاضر، انسان بھی سمیع تے بصیر سنن والا، کائی صاحب دیکھن والا، تے اللہ بھی سمیع بصیر سنن والا تے دیکھن والا۔ فرق کی میں پتہ لگ سی ہے؟ سادہ سننا ہے اسباب نال، سادہ سننا کے مطلب گل کن تو نہیں پہنچے ہے، سنن دی طاقت ہوے کنا دے اندر، یا گل کرن والا سامنے نہیں، کوئی سبب موجود ہے فون تے ویلے سے کنا تو نہیں گل پہنچ دی پئی تاں بندہ سن سکدا ہے۔ تے نمبر 2 تہاڈا تے میرا دیکھنا بھی اسباب نال، شے سامنے ہوے، اکھیاں ہوون وچ دیکھن دی طاقت بھی ہوے، درمیان دے اندر آڑ تے پردہ تے رکاوٹ کوئی نہ ہوے۔ اب آپ خلاصہ دل دی تختیاں تے جملہ لکھنا ہے، تہاڈا میرا سننا بھی اسباب نال تے تہاڈا میرا دیکھنا بھی اسباب نال۔ اللہ سنن وچ اسباب دا محتاج نہیں، اللہ دیکھن بھی اسباب دا محتاج نہیں۔ خلاصہ کے نکلا بغیر اسباب دے سننا، بغیر اسباب دے دیکھنا انسان دی صفت نہیں، رحمان دا کمال ہے۔ خاموش بیٹا، خاموش خاموش، بس نعرہ دے وچ نا میری گل دی اہمیت ظاہر نہ ہونی، خیال میں تیرے جذبات کی قدر کرے نا۔ سادہ سننا دے دماغ نہیں خراب ہو گیا سادہ، یہ اکابرین بیان پہ کرے نے مسئلہ بار بار کو مذاق ہے۔ تہاڈا میرا سننا اسباب نال، اللہ اسباب دا محتاج ہے، جڑے منے نے چاک سن اللہ اسباب دا محتاج ہے، وہ سنے اسباب دا محتاج ہے، تختیاں تے جملہ لکھا ہے اللہ دیکھنے اسباب دا محتاج ہے تے سارا سننا دیکھنا اسباب نال۔ ہن خیال احباب خلاصہ کیرا نکلا، تہاڈا میرا سننا اسباب نال تے اللہ سنن تے دیکھن وچ اسباب دا محتاج نہیں۔ یہ بھائی سے بنا بیٹھے یہ لکھا ہے جی، اگر میں عقیدہ رکھاں یہ زندہ بندہ ہے، یہ بغیر اسباب دے سن دے، بغیر اسباب دے دیکھ دے، تا یہ گل کرن والا مشرک ہے۔ کیوں مشرک ہے؟ بھئی جی دے چلا دے صفت منی کھڑا ہے۔
اگر کوئی بندہ جیندے دے بارے عقیدہ رکھے کہ جیندا بغیر اسباب دے سن دے ہے، جیندا بغیر اسباب دے دیکھ دے ہے، ایک گل کرن والا مشرک بن گیا ہے، کیونکہ بغیر اسباب دے دیکھنا تے سننا اللہ دی صفت ہی جیندے دے اندر من چھوڑی سا اللہ دا نام محبت نال چاون ہے تے تصدیق بھی کرنی خیال کرے ہے جڑا اللہ دی صفت زندہ چ منے مشرک ہویا کہ نہ ہویا گھبرا کیوں گئے ہو میں جیندا دی گل بیٹھا کرے نا مویاں دیاں گلاں تو ہو گئیاں پہلے جیندے دی تو ہو گئے اللہ علی صفت کوئی اللہ علی صفت جیندے دے اندر منے موحدے کے مشرک ڈردے کیوں وہ مسئلے دی گل ہے دین دی گل ہے جڑا اللہ علی صفت جیندے چ منے بھئی بغیر اسباب دے دیکھ دے ہے بغیر اسباب دے سن دے ہے اللہ والی صفت جیندے دے اندر منے تا مشرک ہے رولا مقدہ بھی ایک منٹ دے اندر جرے دنیا تو ٹر گئے اسباب انہاں دے بھی ختم تھی گئے ہے روح نکل گئی ہے کئی من مٹی اتے آ گئی ہے جہان بدل گیا ہے مکان بدل گیا ہے جرے دنیا تو ٹر گئے اسباب سارے ختم تھی گئے ہن جے بندہ کہ مویا انہاں کناں نال سندا بھی ہے اے اللہ علی صفت مویا چ منی کھلوتا ہے یہ راکھے مویا انہاں اکھی نال دیکھدا بھی ہے اے اللہ والی صفت موئے دے اندر منی کھلوتا ہے قاضی صاحب اللہ دی صفت جیدے چ منے تاوی مشرک ہے اللہ علی صفت مویا چ منے تاوی مشرک ہے جاگ دے بیٹھے ہو کوئی ضدی چگل نہیں کی خیر صاحب حقائق کائی صاحب توفہ دے ماں مولانا طاہر صاحب دا میں دور تفسیری چے گل لکھوے نہ ہونا احباب نو شیخ القرآن مولانا محمد طاہر پنج پیری رحمت اللہ علیہ فرمینیان جرے اے آکھن کے نبی ولی انہا کنہ نال سنن انہا اکھیاں نال دیکھ دینا سوال اے کرنا ہے جلسہ مکے نا کہ گل بات تھی وے اے سوال ضرور کرے مہربانی گفتگو تھی وے بھئی بھائی جان کیڑا رولا دے کے جھگڑے فتوے تساں لیندے رہو ٹھیک ہے جیری زبان تساں استعمال کیتے وہ اساں کروں توڑے سارے فرق کے رہیا سادہ ایک سوال ہے چھوٹا جڑا توڑا جو عقیدہ انبیاء تے اولیاء انہا کنہ نال سنن انہا کھیاں نال دیکھ دینا سادہ سوال ہے اسباب نال سنن یا بغیر اسباب دے سنن سوال جا کے پڑھے لکھے دوست کہ جھگڑے تے رولے یار مکاؤ نا جیرے آدھے انبیاء تے اولیاء دیکھ دین دنیا تو ڈرن تو بعد اسباب نال دیکھ دین یا بغیر اسباب دے دیکھ دین احباب دل دی تختیاں دے اتے جملہ میں نقش کرنا ہے دل دے دروازے کھلے ہے جی اگلا بندہ کے اسباب نال سنن اسباب نال دیکھ دینا تا واتا کھنے موئے کوئی نہیں ہے واتا موت نہ تے نہیں آئی کیوں جنہ تے موت آوجے تا اسباب مکوینے ہونے نا تو تا نبیاں دی موت دا منکرے ہیں ولیاں دی موت دا منکرے ہیں تے جر انبیاء اولیاء دی موت دا انکار کرے قرآن دا منکرے آخنا بھئی اسباب نال سنن واتا موت کو نہیں آئی جو موت آون نال سارے اسباب ختم اچھا تے جے کرا کہ نہیں انہیں جی نہیں میں بھول گیا بغیر اسباب دے سننے نا آج بغیر اسباب دے سننا تے دیکھنا اللہ دی صفت دے اللہ دی صفت جیندہ چ منے مشرکے مویا چ منے مشرکے الجھا ہے پاؤں یار کا زلف دراز میں الجھائے پاؤں یار کا زلف دراز میں لو آپ اپنے دام میں سیاد آ گیا ساڑھے تے فتوے لاؤنا سوکھ ہے اللہ دی قسم ہے قرآن و سنت حقائق دا جواب لینا مشکل نہیں بلکہ ناممکن ہے آپ صلی اللہ علیہ وسلم اگر انہا کنہ نال سن دے پین انہا اکھیاں نال دیکھ دے پین تا سادہ سوال ہے اسباب نال سننے یا بغیر اسباب دے سننے نا جے کر آکھیں اسباب نال سننے تو بعد موت کوئی نہیں کیوں جو موت آون نال سارے اسباب مکوین نہیں ہوندے نا تے جے کر آکھیں بغیر اسباب دے سن دے پین بغیر اسباب دے سننا تے دیکھنا اللہ دی صفت دے اللہ دی صفت کہ ولی چ من تاوی مشرکے نبی چ منے تاوی مشرکے حضرت ابراہیم علیہ السلام کے فرمایا وہ پچھلی گل نہیں بھولاونی ہے لیما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني
عنك شيئا. قربانی جو قبول کراونی ہے تاکیدت حضرت ابراہیم علیہ السلام والا رکھنا. اللہ اللہ تے حضرت ابراہیم علیہ السلام دے عقیدے دا اشارہ بھی سنے ہے. اے میرے سامنے 23 سپارہ تے سورۃ الصافات. رب حب لی من الصالحین سورۃ الصافات تے میرے سامنے 23 سپارہ آیت نمبر 100 کھلی ہوئی ہے. حضرت ابراہیم علیہ السلام دعا پہ کریں نا اے میرے پروردگار پالنہار میرے داتا میں کو اپنے دربار وچوں نیک اولاد عطا فرما. اللہ کو منن والے موحد اللہ دا نام اونچا چوے ہے. حضرت ابراہیم علیہ السلام دا کیا عقیدہ ہے کہ اولاد خزانہ دا مالک کون ہے. تجرادہ کھڑوتا ہے جے کو نہ دے وے مولا او کو دے وے شاہ دولا. ایدہ عقیدہ کی میں حضرت ابراہیم والا ہے. واہ بھائی واہ. ایک ہی عقیدہ ہے. مظفر گڑھ چلو پچھلے ہفتے میں جلسے کر گئے قاضی صاحب نعرہ پیا لگ دے اساں گزنے بابا شاہ جمال قصب ہے بابا شاہ جمال پوتر نے میں رکھتا لال کالا ہی نہ ہوئے. ایدہ کی میں حضرت ابراہیم علیہ ہے. حضرت ابراہیم علیہ السلام نے جروے اولاد دی دعا منگی ہے. رب حب لی من الصالحین. احباب خیال جروے دعا کرن لگن قاضی صاحب حضرت ابراہیم کہندی ذات دا واسطہ نہیں دیتا کہندی ذات شخصیت دا وسیلہ نہیں دیتا. ہن جیڑا بندہ دعا منگ دے ویلے آکھے اللہ تے کو فلانے نبی دا واسطہ ہے اللہ فلانے نبی دا وسیلہ ہے اللہ فلانے بزرگ دا واسطہ ہے فلانے دے محابے مینوں اولاد دے تے میرا کام کر. ایدا کیدا حضرت ابراہیم نال نہیں رلدا جدا کیدا حضرت ابراہیم والا نہیں. قربانی کرنا نہیں کوئی فائدہ نہیں. تے خاکی نے کتنی سونی تعبیر کی دی ہے. کتیاں نو بچے کون ہے دیندا جڑی ٹردی ہے لا کے قطاراں مرغی نہ پیر دا دیوا بالے بچے مل گئے بے شماراں. مچھیاں نو بچے کون ہے دیندا بچے جن جن کرن بہاراں. حیوان تا منگ دے رب تو خاکی تو تا در در کریں وے پکاراں. ناراض نہ تھی وے اساں بریلر دے دور چ آ گئے ہیں. پرانے جڑے بزرگ بیٹھے کارے صاحب باقی دو صاحب وہ جڑے دیسی ککڑیاں دا دور ہوندا آئی ہاڑ تے ساون دا مہینہ سخت گرمی جی جون جولائی تے دیسی مرغی بیٹھی ہوئی آنڈا دے اتے 10-12 آنڈے تلے رکھے ہوئے نا تے کونے دے اندر ساکھ دی بیٹھی ہے. ساڈا بچہ یا بچی گیا ہے پکڑ کے مرغی نو باہر گھنایا ہے. وہ بے وقوف دانے کھا مر ویسے بکھی بیٹھی ہوئی ہیں گرمی تے ساکھ دی بیٹھی ہیں. جلدی جلدی مرغی نے دانے کھا دے ہے تے بھاج کے ونج کے آنڈا دے بہ گئی ہے. مرغی سبق دے دی پئی انسان اللہ نال میں معاہدہ کر کے بیٹھی ہوئی ہاں جتنے دنی اللہ دا انڈا وچوں چوزے مینوں نہ دے سی میں اللہ دا دروازہ نہیں چھوڑنا. مرغی اچھا ناراض نہ تھی وہاں لیو تساں کنا ڈٹھے بھئی مرغی تے مرغا ویندے پین کٹ کٹ پہ نور محمد گھنجیرے دے دربار تے ویندے پین بھئی چوچے لوڑی جی او نور بابے نور محمد دی پنجا تے دیوا بال کٹ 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 ویندے پین ہائے ہائے. منگتے کولوں منگتا منگے تے رہے مرادوں خالی. میاں محمد صاحب فرما گئے کھڑیا لے منگتے کولوں منگتا منگے تے رہے مرادوں خالی. اس کی دینا تان محمد جڑا اپوں خود سوالی ہے. تے ساڈے میاں والی دے قادر یار مرحوم نے کتنا سونا جملہ کہا ہے. اس نے آکھا ہے او پننے کولوں جے کوئی پنے اے کوئی عقل دی گل جملہ پورا کرا دے سبحان اللہ دی گونج آوے تو ہی دیا دا ایمان تازہ تھی وے. بننے کولوں جے کوئی پنے اے کوئی عقل دی گلے منگیا کر اس داتا تو جینو دیون دا گوں والے.
مشکل گشا ہون والی تعریف اللہ نال سونی لگدی ہے حاجت روا تے داتا تے عالم الغیب ہون والی تعریف اللہ نال سونی لگدی ہے للہ اچا اللہ دا نام محبت نال چوے ہے اے تعریفاں صرف قیدیاں کرنیاں جڑے اللہ نے بڑھاپے وچ مینو دو لال عطا فرمین حضرت اسماعیل دے حضرت اسحاق احباب خیال دل دے دروازے کھلے ہیں تے کیوں نہ سن کے دے ہا ان ربی لسمیع الدعاء حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ دعاواں نو سنن والا کون ہے جڑے منے دے او اونچا بولن دعاواں سنن والا کون ہے اچھا محبت نال دعاواں سنن والا کون ہے نماز دیاں چھوٹیاں چھوٹیاں کتاباں مل دیاں نا کلمے بھی لکھے ہیں آسان بھی نماز بھی ہے آخر دے دعاواں لکھیاں ہوندیاں نا کھانے کی دعا کھانے کے بعد کی دعا سونے کی دعا جاگنے کی دعا تے نال لکھو دے قبرستان میں داخل ہونے کی دعا قبرستان میں داخل ہونے کی ہاں تے اگے کیرے لفظ لکھے ہوئے ہیں نا السلام علیکم یا اہل القبور یغفر اللہ لنا ولکم انتم لنا سلف انشاءاللہ بکم لاحقون قبر والے اللہ دیاں توڑے دے سلامتیاں دے خیر ہوئے نا اللہ تو انو ہی بخشے سو ہی بخشے ہے تو ساں ٹر گئے ہو اساں توڑے بچھو آمن لے ہیں ایک رشے ہے قبرستان میں داخل ہونے کی دعا تے دعا کون سن دے جرا مویا نو ون کے سناوے دعا دل ذرا بیدار کرے دعا سنن والا حضرت ابراہیم دا عقیدہ جو اللہ تے اے بھی کہ رشے قبرستان میں داخل ہونے کی دعا مسئلے مولانا سید امیر صاحب کر گئے مسئلے کر گئے قاضی احسان صاحب میں تو کرنی جٹکی گل کراں کیا اے عالمین میں تو ہویا طالب علم میں تو گل کرنی موٹی جے راکھے نہ موئے سننے نہ آخ نہ لا یہ لگے میں نے قبرستان ہی تو ہی 3 طلاقاں چاہ حق کلمار بھی نہ سنیے نعرہ تکبیر ارشاد توحید و سنت مولانا صاحب شیخ خان صاحب میں 3 طلاقاں چاہنا انہوں نے نہیں سنی ساڈے مناظر اسلام ہند مولانا امیر عبداللہ صاحب تے انہاں دی مسجد دے سامنے بالکل قبرستان ہے شہیداں والا قبرستان سارے ڈیرہ اسماعیل خان میرے گھر دے قریب ہویا ایک ماسٹر صاحب آ گیا ماسٹر اس گل بات شروع کر دی اس آقا مولوی صاحب موئے سننے نہیں نہ کرنا نال ساڈے مولانا امیر عبداللہ صاحب فرمایا بھئی اے سامنے قبرستان کھلو تے مسجد تے ہے بھی شہیداں والا قبرستان تیرا عقیدہ شہید انہاں جسماں نال دنیا دی زندگی نال انہاں قبراں جیندے تے سن دین تو ہی آ کے حقل مار تے میں ہی حقل مرے نا تو 3 طلاقاں چاہ جو نہ سنے میں 3 طلاقاں جانا نہیں سنا اگو سنو وہ سیکل تے باندھا تے ٹور پیے اکھے میں دا کی دیں اکھے میں نا دا مطلب نہ سن دے ہوئے میری زال نہ چھوٹ بنجے 3 میں چھٹ دیئے جنی چھٹ دیئے میں نا دا ان دلیل نال جو اگلا نہ منے تا ڈنڈے نال مناونا ہے دلیل نال جو کوئی نہ منے تا ہاں اللہ واللہ نہ تم صدمے ہمیں دیتے نہ فریاد یوں کرتے نہ کھلتے راز سر بستہ نہ یوں رسوائیاں ہوتی حضرت ابراہیم علیہ اچالا دنا ہنو میں ایک دعا شروع کرا حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ جو دعا سنن والا کونے کہ عقیدہ تو اللہ تو بغیر کوئی دعا سن دے کہ نہیں سن دا اللہ تو بغیر کوئی بھی دعاواں سنن والا نہیں ہے دعاواں سنن والا صرف رب العالمین ہے اللہم رب حاضر الدعوت التامہ والصلاۃ القائمہ اے بھی دعا سنن والا اللہ اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا اے بھی سنن والا اللہ یہ پڑھدے ونجو تے پڑھدے ونجو اللہم صلی علی محمد وعلی آل محمد اے بھی دعا
دعا اللہم بارک علی محمد وعلی آل محمد اے بھی دعا اللہ نبی سونے تے رحمتہ نازل کر آپ صلی اللہ علیہ وسلم تے برکتہ نازل کر اے کینو آکھ دے پئے اللہم اللہ نو آکھ دے پئے ہیں جتھے آوے اللہم او بن دیئے دعا تے حضرت ابراہیم دا عقیدہ دعا سنن والا کونے اچھا کھو کونے اے درود بھی دعائے رولا گھتے نا آکھو درود کے رشاہ ہے درود اے نماز ہے درود صدقہ ہے خیرات کے رشاہ ہے آکسی جی دعائے اچھا دعائے وقت قربانی دے جانور دے چھری بعد پھیریں پہلے دل دا عقیدہ تبدیل کر جو دعا اللہ کریم سندا ہوندا ہے بندہ درود اتھا پڑھے یا مدینہ طیبہ وچ پڑھے مسجد نبی شریف دے اندر پڑھے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اے بھی ہے دعا اتھا پڑھتا بھی اللہ سندا ہے اتھا پڑھتا بھی اللہ سن دے دعا سنن والا کون اشارے بیٹھا کرے نا حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ اے میرے سامنے تریشا پارا رب العالمین دا قرآن کھلا ہوئے ہے پر ساڈا کم قرآن نو پڑھنا کوئی منے یا نہ منے دوئے جہانیاں مارے آوے سی جرا حد قرآن دی بھنے سورت دانا سورت البقرہ میرے سامنے تریشا سپارا رب العالمین دی ریب کتاب میرے سامنے ہے حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ سناون لگا تے آیت نمبر 260 وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى اللہ میں کوئی نہ اکھیاں نال لکھا جو تم مویاں کگی میں جیندہ کرے سے حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ ہے جو قبراں والے مردہ ہی نہ یہ عقیدہ ہوندا جیندے ہی نہ تا جیندہ نو جیندہ کرن دی دعا کا کھن دی لوڑ جیرا جیندہ منی کھڑا ہے اڑ دے پین باندھے پین جماعتاں کرے دے پین نمازاں تھینیاں پئیاں اچھا آسانہ دیاں پئیاں اقامتاں کھینیاں پئیاں تیرا جیندہ منی کھڑوتا ہے اسے وجود نو اسی دنیا والے حفرے دے گڑھے دے اندر ہوندہ کیدہ حضرت ابراہیم علیہ السلام نال نہیں رلدہ تے جیندہ کیدہ حضرت ابراہیم نال نہیں رلدہ قربانیاں کرن دائی فیدہ خالی گوشت کھامونے سیخاں تے گوشت بھون بھون کے چس چاونا لی گل لے ثواب شواب عقیدہ حضرت ابراہیم والا بات غور کرے ہے رب آرینی قاضی صاحب رب آرینی کیف تحیی الموتى اللہ میں کو لکھا جو تم مویاں کو کی میں جیندہ کرے سے اللہ دا نا اچھا چوے ہے اللہ کریم کو مننا لیو حضرت ابراہیم علیہ السلام نے مویاں کو جیندے کرن دی دعا قید سامنے پیش کی تھی تے دوجھا کیدہ بھی سمجھ آ گیا حضرت ابراہیم دا کیدہ جو قبرہ والے مردہ ہوندے نہ زندہ نہیں ہوندے جے زندہ ہون دا عقیدہ ہوندا کدیں بھی دعا نہ منگن ہا جو انہاں کو زندہ کر کے میں کو لکھا کیرے کیفیت دے طریقے نال زندہ کرے سے قاضی صاحب بعض اوقات میں ہو قال اللہ نے فرمایا اولم تؤمن میرے پیغمبر نہ تانوں یقین کوئی نہیں قال بلا جملہ کیرا سناون لگا وعدے حباب خیال ذہن حاضر رکھے ہے اللہ کریم نے نہیں فرمایا میرے پیارے خلیل علیہ السلام او تا جیندے پین دعا کیوں منگ دے پے ہو سمجھے ہو بس سنا ہے آکل نو ایک نکتہ کافی تے لوڑ نہیں دفتر دی تے بے اقلاں تے اثر نہ کر دی پند نبی سرور دی اللہ نے نہیں فرمایا او تا جیدے پین میرے پیغمبر دعا کیوں منگ دے پے ہو اللہ نے فرمایا اولم تؤمن میں اللہ مویا نو جیندہ کرے سا نہ توڑا یقین کوئی نہیں اکھے نہیں اللہ سیاں یقین تہے اکھی نال دیکھ کے لیکن یطمئن قلبی دل نو مطمئن کرنا چاہنا لمبا کسے اشارہ کی تم حضرت ابراہیم علیہ السلام دا کیا عقیدہ آئی جیرے زمین دے اندر دفن جیدے کے موئے اچھا اچھا آکھو جیدے کے موئے قرآن تا فیصلہ مکا دیتا ہے سنا سکتے ہیں منوا تا نہیں سکتے زدی بندے دا کہہ رہا علاج یہ میرے سامنے 29 سپارہ
تو کہا چیلنج ودے دینے جی فلاں فلاں چیلنج جو میں نے اتنے سال ہو گئے تھے سادہ چیلنج اج دا نہیں احباب مت سمجھے کو اج تو اساں چیلنج شروع کرن لگے ہیں وہاں بچراں دے اندر بیان کریں دے میں نے 16 سال ہو چکے نا سارا 16 سال پہلے دا چیلنج اے تے ود ہو رہا من لگا ہاں اے میرے سامنے 29 سپارہ سورۃ دنا سورۃ المرسلات فرمایا الم نجعل الارض کفاتا احیاء و امواتا آیت نمبر 25 تے 26 میں اللہ زمین دے دو سیڈاں دے پاسے بنا چھوڑے ایک اتلا پاسا بنایا دوجا تلواں پاسا بنایا ہے اتلا پاسا بنایا احیاء جیندیاں واسطے تلواں پاسا بنایا ہے امواتا مویاں واسطے اتے جیندے دے تلے موئے ہے اب سارا سوال تے ساری گزارش ہے التماس سے جے اتو والے بھی جیندے ہوئے نا تلو والے بھی جیندے ہوئے تا موئے سارے کدے گئے وہ کدے گئے وہ کونی وہ کدے گئے مول صاحب بڑے مسئلے کریں دیو کئی صاحب بڑے چینج دیں دے رہے ہوتے مولا صاحب امیر صاحب بنیاں کہ ایتاں پڑھیاں نا بادشاہو جرم لے دفن کر کے والاں دے ہو بعد ہی جیدہ تھی ویندہ ہے اے راہ سے بڑے حوالے سنے دے رہے ہو ساکوں لوگاں اے آکھنا ہے بس دوستو خیال کرے ہے ہاں جرا تلے جیندہ تھی ونجے اللہ کریم دے قرآن دا حوالہ سنے ہے میرے سامنے 7واں پارہ سورۃ دنا سورۃ المائدہ رب العالمین دی لا ریب کتاب اللہ کریم فرمینا وَإِذْ تُخْرِجُ الْمَوْتَى بِإِذْنِهِ اے سورۃ المائدہ میرے سامنے کھلی ہوئی ہے رب العالمین دا قرآن 7واں پارہ آیت نمبر 110 حضرت عیسیٰ علیہ السلام قبر دے اتے کھلو کے جس ویلے فرمینیاں کم بیزن اللہ اللہ دے حکم نال اٹھی کھلو مویا جیدہ تھی دا ہائی جیدہ تھی وہا تلے نہیں رہ سکدا قبر پھٹ میں دی ہائی تے اتے آویں دا ہائی حضرت عیسیٰ علیہ السلام دے رسالت دی گواہی دے من تو بعد دوبارہ مردہ تھی کے دے دفن تھی ونجیا قاضی صاحب حضرت مولانا سید امیر صاحب مسئلہ توڑا سچ ہے دعویٰ توڑا سچ ہے عقیدہ توڑا سچ ہے کہ مطلب بات یکھے دفن کر کے جڑے بلدے ہو جی دے تھی ویندنا جے کر کوئی سوال کرے ہے خیال کرے احباب جواب ڈٹ کے دیونا ہے جے تلے کو جی دا تھی ونجے اور کوئی راون دے وے تے بھاوے نہیں تلے جی دے نو اللہ نہیں راون دے دا جس میرے تلو والے جی دے تھی گئے قیامت آوے سی قبرہ پھٹ ویسن تے ہو جی دے اتے آوے سن اتلا پاسا جیندہ دا تے تلوان تے وقت کوئی آکے جی شہید والو صاحب حوالے بڑے دکھیں دے رہے ہو تے شہیداں والی زندگی کی دے گئی اللہ تعالیٰ فرمائے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ حوالہ کھولی بیٹھا سورۃ البقرہ تے دوجا پارہ یہ میرے سامنے آیت نمبر 154 کھلی ہوئی ہے خبردار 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 اللہ دے رستے تے جرے گردنا کٹا گئے اپنی زبان نہ کو مردہ نہیں آکھنا شہیداں نو زبان نال مردہ آکھن دی اجازت نہیں تے جڑے شہید دا جنازہ پڑھن لگ دے ہو میے سامنے پئیے لاش سامنے پئیے اس ویلے نیت کریں دے پے او دل وچ نیت کیتی میں 4 تکبیر نماز جنازہ فرض کفایہ ثنا واسطے اللہ دے دعا درود واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تے دعا واسطے حاضر اس شہید جیندے دے منہ طرف کھانے سوچ گنو اس اللہ دے بندے شہید جو سامنے پیا تے لاش پئیے دعا واسطے حاضر ہی شہید جیندے دے اللہ جو فرمائے مویا نہیں آکھنا کیوں آدھے پیا ہو نیت وچ مولوی صاحب نیت تبدیل کر دعا واسطے حاضر شہید جیندے اچھا چلو اگو جڑے پڑھن لگے نا اللہم اغفر لحینا وشاہدنا وغائبنا میتنا نہیں پڑھنا نا میتنا تو تمہارے سارے مردے کو بخش تے شہید کو تو مردہ آکھنا نہیں چپ کر گئے ہو اللہ جو فرمائے شہید کو مردہ نہیں آکھنا کیسے کیوں آکھ دے پہن نہ آکھیں نا مولی صاحب مردہ تا آکھنا ہے نیتی جی مردہ آکھدا بھی ہیں تے جڑے جنازے دے وچ دعا پڑھن لگے اللہم اغفر لحینا و میتنا اللہ سارے جینداں کوئی بخش
اے جرا میت نہ اے جرا میت پی اس کو بھی اللہ تعالی فرمائے منہ نال نہ آکھ کیوں آکھائی نہ شہیدہ نو مردہ کیوں آکھائی مولوی جی او گل ہو رہے تے یہ گل اساں کراں تا مجرم ہے او گل ہو رہے کی میں ہو رہے آیتاں جڑے نازل ہویاں آپ صلی اللہ علیہ وسلم کو صحابہ کرام پہنچ گئے ہیں ایمان دی تازگی واسطے حدیث سناواں علماء کرام تو سن دے رہا دیو احبابت یاد دہانی کرے ہے اللہ دے محبوب سا کو آیتاں سمجھ نہیں آیاں اللہ فرمائے شہیداں کو مردہ نہیں آکھنا اساں دفن کیتا جنازے پڑھے بچے یتیم تھی گئے عورتاں بیوہ ہو گئیاں وراثتاں تقسیم تھی گئیاں عورتاں عدت گزار کے انہاں دیاں بیوہ بیویاں اگا نکاح کر گئیاں اللہ فرمایا مردہ نہیں آکھنا سانو تا گل سمجھ نہیں آئی آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ارواہم فی اجواف طیر خضر اللہ شہیداں دیاں روحاں نو ساوے رنگ دے پکھواں چ رکھیں دے او بمنزلہ سواری دے ہونے نا اڑدے کھاندے پیندے جنت وچ لہا کنادیل معلقۃ بالعرش اللہ دے عرش تلے آلنے تے گھونسلے تے آشیانے بنے ہوئے نا انہاں وچ آرام کرے نے ہونے نا اللہ نے فرمایا حل تشتہون شیئا شہیداں دیاں روحوں کوئی تمنا ہے تا بیان کرو قالوا لا حاجت لنا اللہ جنو جنت مل ونجے اور کے چاہیے ہے اللہ ود پوچھے فلما علموا انہم لا یترکون انہاں نو پک تھی گیا جو اللہ پوچھ کے راسی ہے آکھن لگے اللہ ہی تمنا ساری باقی ہے تمنا وہ تمنا ہے جسے پانے کی خواہش ہو جو مر کر بھی نہ ہو پوری اسے ارمان کہتے ہیں اللہ ہی تمنا ساری باقی ہوئی انتر دار واہنا علاج سادنا حتی نقتل فی سبیلک مرتن اخرى اللہ ساریاں روحاں کو دنیا والے جسم واپس بھیج تاکہ دوبارہ زندہ ہو کے شہید تھی ونیوں اللہ فرمے دے اے میرا قانون کوئی نہیں ہے آمنہ دلال سمجھا گئے شہادت تو بعد شہید دی زندگی دنیا والی نہیں شہید دی زندگی شہادت تو بعد جنت والی ہے میں بڑی سی مداری نال گل کرنے لگا ہوں علماء تشریف فرما حضرت مولانا سید امیر صاحب قاری صاحب قاضی احسان صاحب باقی احباب خیال بڑی جرات نال قرآن و سنت دے حقائق احباب خیال توجہ میں دو خیال کرے کوئی بندہ گفتگو نہ کرے میں بالکل برداشت نہ کر ساں جرا آپ صلی اللہ علیہ وسلم دی آج بھی حیات دنیا دی منی کھڑے آمنہ دلال دی وفات دا منکرے وفات نال تا دنیا دی زندگی ختم تے اگلے جہان دی زندگی شروع آج بھی رٹ لاوے حیات دنیا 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 پد موت دا کے مانا موت آمنال دا دنیا دی زندگی مکمل تھی میں دیئے دنیا دی زندگی پوری تھی میں دیئے اگلے جہان علی زندگی شروع تھی میں دیئے آج جرا حیات دنیاوی دے رٹ لائی کھلوتا ہے اسے جسم نو زندہ کی کھلوتا ہے آپ صلی اللہ علیہ وسلم دی وفات دا منکر ہے تے جرا نبی دی وفات دا منکر ہے اللہ دے قرآن دا منکر ہے انکا میتون وانہم میتون احباب خیال میں الزام ان کو دیتا تھا قصور اپنا نکل آیا نبی دی وفات دا تسا انکار کرو تے گساخ تسا کی میں نہ ہوئے ہائے ہائے العیاذ باللہ معاذ اللہ پھر آپ صلی اللہ علیہ وسلم زیر زمین اندر زندہ دلے من کے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم سے دنیا دی زندگی ثابت بیا کریں دے وہ جنت دی زندگی دا انکار کر گئے دنیا دی زندگی کو ترجیح دینا بھی ہے کہ اللہ نے قرآن کے فرمایا ہے بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا ان ھذا لفی الصحف الاولی صحف ابراہیم و موسیٰ اے میرے سامنے رب العالمین دا قرآن اللہ کریم فرمینا اور دنیا کو ترجیح دیون والے ہو آخرت دے مقابلے وچ دنیا دی زندگی دی کوئی حیثیت نہیں میرا ایک جملہ سن گنا ہے ذمہ دار احباب تشریف فرما تو آدھا کیا عقیدہ ہے جتنے آپ تو پہلے انبیاء کرام گزرے اللہ کریم نے شان انہاں کو زیادہ دیتی یا شان آمنہ دلال نو زیادہ دیتی اچھا آکھو منن والے اچھا آکھ سن کہنو زیادہ دیتی
آپ صلی اللہ علیہ وسلم کو اللہ نے شان سب تو زیادہ عطا فرمائی ہے. اگلا جملہ دھیان نال سنے ہے قاضی صاحب, آپ صلی اللہ علیہ وسلم کو اللہ نے جڑیاں نعمتاں دتیاں, اللہ کریم نے ایسے انعامات, ایسے کمالات, ایسیاں شاناں پچھلے نبیوں کو نہیں دتیاں. تے اللہ کریم دے قرآن دا اشارہ سنے ہے میرے سامنے 20واں سپارہ سورۃ سورۃ العنکبوت. رب العالمین فرماتے ہیں لبث فیہم الف سنۃ الا 50 عاما. آیت نمبر 14 سورۃ العنکبوت 20واں سپارہ. 950 سال تک حضرت نوح علیہ السلام نے تبلیغ فرمائی ہے. عمر تو اللہ بہتر جان دے جو کتنی ہے, کتاباں لکھے نے 1400 سال 1700 سال کے مطلب پچھلے نبیاں دی دنیا دی زندگی زیادہ ہے. آپ صلی اللہ علیہ وسلم دی دنیا دی زندگی تھوڑی ہے. 950 سال دا تبلیغ دا ذکر آیا بھی ہے حضرت نوح علیہ السلام دا قرآن پاک وچ. 950 سال تبلیغی دور تے پتہ نہیں عمر مبارک کتنی ہونی انہاں دی ہے. آپ صلی اللہ علیہ وسلم دی عمر تھوڑی ہے, دنیا دی زندگی والی ہے, دنیا دی زندگی تھوڑی ہے. اب آپ خیال ساریاں نعمت اللہ کریم نے آپ صلی اللہ علیہ وسلم کو زیادیاں دیتیاں. اگر دنیا دی زندگی ہے قاضی صاحب, اگر دنیا دی زندگی ہے جنت دے مقابلے زیادہ شان والی ہوندی, اللہ نبی کو دنیا دی زندگی سارے نبیاں تو لمبی دے وے ہاں. باقی نبیاں دی دنیا دی زندگی لمبی, آپ دی تھوڑی کیوں؟ اگر دنیا دی زندگی آخرت دے مقابلے وچ جنت دے مقابلے وچ شان دے مقام والی ہوندی تو اللہ کریم سب تو لمبی زندگی آمنہ دلال نو دے ویا. معلوم تھی دے دنیا دی زندگی ہک نہیں لکھاں کروڑاں کٹھیاں کرو, لیکن آخرت دے جنت والی زندگی دی شان دا مقابلہ نہیں تھی سکدا. حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ سناون لگا ہم. ہن جڑا اعلیٰ زندگی منے او تا ہویا گستاخ, جڑا اعلیٰ زندگی منے او تا ہویا گستاخ. تو جڑا نبی علیہ الصلوۃ والسلام دی موت دا انکار کرے, دنیا دی زندگی مننا تو موت دا انکار ہے, موت دا مننا تو دنیا زندگی ختم. یہ مننا ہے, یہ مننا ہے. نہ تم صدمے ہمیں دیتے نہ ہم فریاد یوں کرتے, نہ کھلتے راہ سر بستہ نہ یوں رسوائیاں ہوتی ہے یا سنت ابیکم ابراہیم. احباب آخری جملہ بس سن ہے قائی صاحب قربانی عمل ہے حضرت ابراہیم علیہ السلام والا تے قربانی والا عمل قبول اس بندے دا ہو سی جیندا عقیدہ بھی حضرت ابراہیم والا ہویا. عقیدہ انہی بھی تا قربانیاں نہ کریں, کمال ہے, ہونی کو نہیں.